جے حدیث دے راوی دا نام ہے حضرت جناب ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آندھنے تیرے تے میرے امام الانبیاء آقا نامدار مدینے دے تاجدار ودوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مازاگ دے کاجل والے فرمایا سونیا حضور دی بارگاہ چک غلام آیا ہے آکے رض کردہ مدینے دیا تاجدارا ایک عورت او دیاں نمازاں بڑیاں پڑھ دیئے بڑے عمال کر دیئے بڑے عمال صالحہ کر دیئے بڑے روزے رکھ دیئے نفلی نمازاں بھی پڑھ دیئے نفلی روزے بھی رکھ دیئے حج و زکاة بھی ادا کر دیئے حضور نے فرمایا ٹھیک ہے لیکن غلامہ دستے سیوں دا اخلاق کی میں دائے ایدہ رویہ کی میں دائے ایدہ بول چال کی میں دائے آکھیا یا رسول اللہ زبان دی بڑی بری ہے بڑی گالی گلوچ کر دیئے بڑا برا بول دیئے ہم سائے پورا محلہ علاقہ پینڈو دے تو تانگے تے میرے آقا جس ویلے حدیث سنیے جس ویلے گل سنیے غلام دی بات سنیے تے میرے آقا فرمایا او غلامہ سن لے اللہ اس عورت نو جہنم وچ بھیجے گا حضور وجہ کیے ان دوسری حدیث دا دوسرا حصہ سماعت کرو آخر تے نتیجہ عرض کرانگا پھر صحابی عرض کر دینے سونیوں ایک عورت او دیاں نمازاں پوریاں نہیں کلے فرضی پڑھ دیئے لیکن یا رسول اللہ روزہ حج زکاة بھی بڑے کمزور نے عمال کمزور نے فرمایا او دے عمال کمزور نے ٹھیک ہے لیکن اے تے دس او دی زبان کیویں دیئے او دا حسن اخلاق کیویں دائے آکھیا سونیوں او دا حسن اخلاق بڑائی چنگائے او جتھے بھی جان دیئے چنگا بول دیئے علاقے والیاں دی زبان تو علاقے والیاں نو دے تو کوئی شر نہیں کوئی نقصان نہیں کوئی ضرر نہیں جس ویلے حضور گل سنیے تے فرمایا او غلامہ سن لے اس عورت نو اللہ مقام جنت عطا فرماوے گا ایک عورت عمال پورے نے اخلاق ٹھیک نہیں جاوے گی جہنم دے اندر دوسری عورت عمال پورے نہیں لیکن اخلاق ٹھیک ہے اللہ جنت عطا فرماوے گا وجہ کیے وجہ اچھا بولنا ہے اچھا سننا ہے اچھا ویکھنا ہے اس واسطے کلندر لاہوری علامہ محمد اقبال رحمت اللہ تعالیٰ لے آپ بولے دے فرمایا عمل سے زندگی بنتی ہے جنت بھی